بسم الله الرحمن الرحيم ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. نبی کے پسینے سے پھول بنتے ہیں. نبی کے پسینے سے پھول بنتے ہیں. ان کے نقش قدم سے اصول بنتے ہیں. اور تم کیا جانو، ارے تم کیا جانو اہل بیت کی عظمت کو. حسین وہ ہیں کہ جن کی سواری
رسول بنتے ہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام الانبیاء سید الاتقیاء امام الرسل ختم الرسل امام المجاہدین امام المرسلین امام اعظم امام کائنات امام اعظم امام المرسلین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ حضرات محترم، محرم الحرام دا مہینہ جاری و ساری ہے۔ تقریباً آج 6 تاریخ ہے محرم دی، اور محرم دے مہینے اندر اہل بیت اعظام بڑا بلند و بالا تذکرہ کیتا جاندا ہے۔ انہاں عظیم شخصیات کا تذکرہ کرن دے نال نال ساڈے تے بہت بڑا بلیم اور دھبا لایا جاندا ہے کہ اہل حدیث نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے خان والدے آپ دی آل سیدہ زہرہ رضی اللہ عنہا دی آل اولاد دی عظمت نو بیان نہیں کر دے۔ سیدہ فاطمہ رضی اللہ عنہا دی اولاد دی عظمت نو بیان نہیں کر دے، اور سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی آل دا تذکرہ نہیں کر دے۔ اللہ دی توفیق نال او دے فضل و کرم دے نال اسی انشاءاللہ جس طرح اصحاب رسول دا تذکرہ کرنے ہیں، جس طرح سیدنا صدیق دی صداقت دا تذکرہ کرنے ہیں، جس طرح سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی عدالت دا تذکرہ کرنے ہیں، جس طرح سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی سخاوت دا تذکرہ کرنے ہیں، جس طرح سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی شجاعت و بہادری دا تذکرہ کرنے ہیں، اسی طرح اسی اللہ دی توفیق نال آل نبی اور آل علی دا بھی تذکرہ کرنے ہیں۔ اسی آپ علیہ السلام دے خان وادے دا تذکرہ بڑی دھوم دھام نال کرنے ہیں اور بڑی محبت نال کرنے ہیں۔ بفضل اللہ تعالی اہل بیت نو مفسرین نے 3 درجے اندر تقسیم کیتا ہے۔ پہلا درجہ اہل بیت نسب دا ہے۔ اہل بیت نسب، موٹر بند کرو، اہل بیت نسب او آپ دے رشتہ دار، او آپ دے عزیز و اقارب جو بنو ہاشم دے اندر مسلمان ہوئے اور انہوں نے کلمہ پڑھیا اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پہ عمل کیتا، اور انہاں چو آل عباس ہے، آل عقیل ہے، آل بنی حارث ہے، اور آل جعفر اور آل علی نے۔ اس تو بعد دوسرا درجہ جو کہ اہل بیت دا، انہاں نو اہل بیت ولادت کیا جاندہ ہے۔ اہل بیت ولادت آپ دی اولاد، آپ دیاں بیٹیاں،
آپ دے بیٹے، آپ دے نواسے، آپ دیاں نواسیاں، انہاں نو اہل بیت ولادت کیا جاتا ہے۔ اور تیسرے نمبر تے اہل بیت سکنا، آپ دیاں ازواج مطہرات، آپ دیاں بیویاں، آپ دیاں گھر والیاں، امہات المؤمنین، اے بھی امہات المؤمنین اہل بیت وچوں نے جنہ دا تذکرہ اللہ تعالی نے قرآن پاک اندر کیتا ہے۔ قرآن پاک میں بعد چو پڑھنا، پہلے تسی انہاں دے متعلقہ امام ابن قیم رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب جلاء الافہام اندر بڑی خوبصورت بات لکھی ہے۔ فرماندے نے کہ جس طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا تعلق آپ دے چاچا حمزہ نالے، آپ دے چاچا عباس نالے قیامت دیاں کندہ تک جو اے رشتہ جڑ چکے ہے، کوئی توڑ سکدا نہیں توڑ سکدا۔ اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں ازواج نے جو آپ دیاں بیویاں نے، آپ دیاں گھر والیاں نے، تین طرح دیاں باتاں بیان کر کے امت نو سمجھایا ہے۔ کوشش کیتی ہے کہ لوگ اختلافات تو باز آ جان، لوگ اپنی منمانی تو اور اپنے کولوں مسائل کڑم تو باز آ جان۔ اے تین باتاں امام ابن قیم رحمت اللہ علیہ نے جو سانو سمجھائیاں نے، انج سمجھ لو کہ پورے خطبے دا نچوڑ میں شروع اندر دسن لگا۔ غور کرنا، فرماندے نے کہ میریاں تو اڈیاں جو کہ بیویاں نے، انہاں دا اگر خامد فوت ہو جائے، میاں فوت ہو جائے، اے نکاح ہور خامد نال کر سکدیاں نے، ہور پاسے انہاں دا نکاح ہو سکتا ہے۔ لیکن کیا ہی بات ہے، ازواج مطہرات امہات المؤمنین دی آپ سرکار دی موجودگی اندر یا آپ سرکار تو بعد اے عورتاں امہات المؤمنین نے اے کسے بھی مرد نال نکاح نہیں کر سکدیاں، شادی نہیں کر سکدیاں۔ دوسری بات اے بیان کیتی ہے کہ آج دنیا اندر میاں جنت جا سکتا ہے یا بیوی جا سکتی ہے یا دونوں جا سکتے نے، کیا پتا ہے اعمال دے بدلے پہلے بیوی جنت ٹر جائے یا خامد جنت ٹر جائے، اے تے اللہ جاندا ہے۔ مگر میرے محترم بھائیو، امہات المؤمنین او ازواج مطہرات نے، او میریاں اور تہاڈیاں ماواں نے کہ جو اللہ رب العالمین دے فیصلے دے مطابق دنیا دے بھی آپ دیاں بیویاں نے، قیامت والے دن جنت اندر بھی آپ دیاں بیویاں نے۔ اس طرح تیسری بات جو بیان کیتی ہے وہ فرماندے نے کہ جڑیاں امہات المؤمنین نے، امہات المؤمنین دی عظمت اس قدر زیادہ ہے۔ غور کیجئے، توجہ کیجئے ذرا۔ تیسری بات، جویں اسی آپ سرکار تے درود پڑھنے ہیں، نبی کائنات تے درود پڑھنے ہیں، ایویں ازواج مطہرات تے بھی درود پڑھنا صحیح بخاری اندر آپ سرکار دا فرمان عالی شان ہے۔ کائنات دے لوگوں، نبی پاک دیاں بیویاں تے درود پڑھیا کرو۔ غور کرنا، اسی طریقے دے نال آپ علیہ السلام دا اپنیاں بیویاں دے نال تعلق قائم ہے۔ دنیا تے آخرت تے جنت دے اندر کوئی جدا نہیں کر سکتا۔ حضرات غور کرنا، دعا کرو یا بند ہو جائے یا صحیح چل پڑے۔ اسی اپنا مسلک، اپنا منہج انشاءاللہ پوری کائنات تے دس رہے ہیں اور دستے رہاں گے کہ اللہ رب العالمین دے قرآن پاک اندر ازواج مطہرات دا تذکرہ بڑی شان و شوکت دے نال موجود ہے، بڑی عظمت دے نال موجود ہے۔ غور کیجئے، میرے اور تساں دے پیرا مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، حضرات محترم نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی اولاد، آپ دی آل
جناب علی رضی اللہ تعالی عنہ دی آل اولاد دا تذکرہ اسی بیان کرنے حضرت علی دے بیٹے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ جناب حسین دے بیٹے سیدنا زین العابدین رحمت اللہ تعالی علیہ سیدنا زین العابدین دے بیٹے امام محمد باقر انہ دے بیٹے جعفر صادق انہ دے بیٹے حضرت موسیٰ قاسم انہ دے بیٹے علی رضا رحمت اللہ علیہ دے بیٹے امام تقی اور انہ دے بیٹے امام نقی اور انہ دے بیٹے حسن عسکری اسی انہ دا تذکرہ خیر کرنے کون کہندائیں اسی حضرت علی دی آل اولاد دا تذکرہ نہیں کرتے سیٹنگ دا مسئلہ نہیں بھائی اسماعیل سیٹنگ ہونجی رہم جی صرف انہوں پرابلم کچھ اللہ جان رہا کیے سیٹنگ خراب ہوئے گی گلا پڑے گا حضرات محترم غور کرنا درا انہ سارے امام معصومہ دا تذکرہ اہل بیت دا تذکرہ انہ شخصیات بزرگاں دا تذکرہ میں آج دے خطبہ اندر کرنا چاہنا ساڑھے نا اس کچ بیٹھ گئے ساڑھے ذہن اندر اے بات رائے جو چکی یہ نا کہ جدو محرم اندر کیا محرم اندر نوحائی کیتا جاندے محرم اندر کیا جناب والا بازار بند کیتے جاندے نے محرم اندر کیا میرے محترم بھائیو سینہ گوبی کیتی جاندی ہے محرم اندر تمانچے مارے جاندے نے اپنے آپ نو چھریاں ماریاں جاندیاں نے کائنات دے لوگو غور کرنا اے ساڑے ہاں سکت ساڑے ذہن اندر بیٹھ گیا ہے کہ انج ہندہ محرم اندر نہیں آؤں میں تو انہوں دساں گا میں آج دے خطبہ دے اندر اللہ دی توفیق نار اے جڑے آلے علی نینا انہاں نے جنا محرم اور سفر ربیع الاول ربیع الثانی جمادی الاول جمادی الثانی رجب شعبان رمضان اور ذوالقعدہ ذوالحجہ گزارے نے تے کنج گزارے نے انہاں نے مہینے گزارے سال گزارے تے کس طرح گزارے اللہ کو اکبر اللہ کائنات دے لوگوں اے سب زندہ دار نے تہجد گزارنے اللہ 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 اور دے رسول دی اطاعت کرنے والے اللہ تے دے رسول دے نال پیار کرنے والے ساڑی پہچان کیے ساڑی جناب والا مسلک دی پہچان ایا اسی آپ دے خان وعدے دا بھی تذکرہ کرنے آؤ جناب علی دا بھی تذکرہ کرنے آؤ علی دی آل دا بھی تذکرہ کرنے آؤ امام زین العابدین دا بھی تذکرہ کرنے آؤ امام باقر رحمت اللہ علیہ انہ دا بھی تذکرہ کرنے آؤ امام جعفر صادق دا بھی تذکرہ خیر کرنے آؤ موسیٰ کاظم دا بھی تذکرہ کرنے آؤ علی رضا تقی نقی امام حسن عسکری رحمہ اللہ انکم اجمعین انہ سارے دا تذکرہ کرنے ہر جمعے وچ کرنے کہو انشاءاللہ ہر خطبے چ کرنے ہر درس چ کرنے ہر نماز چ کرنے جڑا انہاں عظیم ہستیاں دا تذکرہ نہیں نہ کردا او مسلمان ہو سکدا نہیں ہو سکدا اللہ اکبر اللہ غور کیجئے توجہ کرنا ذرا حضرات محترم ہن میں قرآن پڑھ لگا اللہ تعالیٰ دا قرآن ان عظیم ہستیاں دے بارے اندر قرآن پاک اندر اللہ تعالیٰ نے بیان کیتا ہے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم اللہ تعالیٰ فرماندے نے اے کائنات دے لوگو اللہ دے ولی رب کو لو ڈرن والے ہندے نے ولا ہم یحزنون انہوں کوئی پریشانی نہیں کوئی ٹینشن نہیں اے رب کو لو ڈر دے نے آگے جا کے دساں گا اے جن امامہ دے میں نام لینے آل علی دے جناب نام لینے اے
اے سارے ڈردے نے تے کلے رب کولو ڈردے نے اللہ دے قرآن دا ایک دوسرا مقام اللہ تعالی فرماندے نے وعباد الرحمن الذین یمشون اللہ تعالی فرماندے نے رب دے بندے او ہوندے نے جو عبادت گزار ہوندے نے رب دے پیارے او ہوندے نے جو شب زندہ دار ہوندے نے رب دے پیارے او ہوندے نے جو تہجد گزار ہوندے نے رب دے پیارے او ہوندے نے جو نماز اول وقت تے پڑھدے نے او کائنات دے لوگو اے جنیاں بھی صفتاں نے ساریاں آلے علی اندر موجود نے اے ساریاں صفتاں آلے نبی اندر موجود نے اللہ دے قرآن دا ایک تیسرا مقام اللہ تعالی نے فرمایا اولئک انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین بند کر دو بٹن وحسن اولئک رفیقا اللہ تعالی نے فرمایا بیٹے بٹن بند کر دے اللہ تعالی نے فرمایا سنو غور کرنا ذرا رب کائنات نے فرمایا سنو کائنات دے لوگوں فرمایا یہی لوگ نے جنات رب کائنات نے انعام کیتا ہے جنات اللہ نے انعام کیتا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ تعالی فرماندے نے جڑے انبیاء نے جڑے عمل کرنے والے نے او انبیاء دی صف اندر آن گے او صدیقین دی صف اندر آن گے صالحین تے شہداء دی صف اندر آن گے حضرات قرآن پاک دا ایک چوتھا مقام سن لیجئے ذرا اللہ تعالی فرماندے نے ان اللہ اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض والله سميع عليم اللہ تعالیٰ فرماندے نے کیا کیا رب فرماندے نے آلے نبی بھی ابراہیم دی اولاد وچوں نے اور آلے علی بھی ابراہیم دی اولاد وچوں نے حضرات اسی حضرت علی پاک دی آلو ابراہیمی مننیا اور ابراہیم دی اولاد وچوں مننیا اے ساڈا عقیدہ ہے ساڈا مسلک ہے ساڈا منہج ہے ساڈی عقیدت ہے آپ سرکار دی آل نال جناب علی پاک دی آل نال آئیے غور کیجئے توجہ کیجئے ذرا میں دسنا اے چانا اور ویر اسی گھوڑے دے گوٹے تے گڈے نہیں چمدے اسی گوڈے دے تھلے جناب اسی اون دے تھلوں نہیں گزر دے اور گھوڑے نو نہیں پوج دے اسی جناب نوحہ نہیں کر دے اور اسی جناب والا پنجا نہیں لڑکان دے اسی جناب والا اپنے آپ نو تمانچے نہیں مار دے اور سینہ کو بھی نہیں کر دے ایسا دا جرم ہے حضرات اگر ایک جرم ہے اللہ دی قسم میں ممبر رسول سے کھڑا بن رہے ہیں یاد میں ممبر رسول تے کھڑا ہو کے کہنا اے اسی حق تیاں اللہ دی توفیق نال اسی جنتیاں نہ جناب والا حضرت حسین نے سینہ کو بھی کیتا نہ انہ دے بیٹے سیدنا زین العابدین نے سینہ کو بھی نوحہ کیتا نہ انہ دے بیٹے امام محمد باقر رحمت اللہ علیہ نے نوحہ اور سینہ کو بھی کیتا نہ انہ دے بیٹے جعفر صادق نے نوحہ اور سینہ کو بھی کیتا نہ انہ دے بیٹے حضرت
موسیٰ کاظم رحمت اللہ علیہ نے سینہ کوبی اور ماتم کیتا، نہ انہاں دے بیٹے علی رضا، امام تقی، امام نقی، حسن عسکری کسے نے سینہ کوبی نہیں کیتا، کسے نے جناب ماتم نہیں کیتا، اور کوئی بھی گھوڑے نو نہیں پوجدا رہا، اور کوئی بھی جناب پنجا نہیں لڑکاندا رہا، اور کسے نے کالے جھنڈے نہیں لڑکائے۔ اور یارو ساڈا مسلک ہے، ساڈا منہج ہے، اسی ساریاں نو مننے آ، پر انج مننے آ جویں اللہ دے رسول نے منن دا حکم دیتا ہے۔ آئیے غور کیجئے، میں انہاں دی سیرت تانوں سناواں، انہاں دے 24 گھنٹیاں دے لمحات کس طرح گزرے نے، کیا انہاں بازار بند کیتے نے، کیا انہاں نے جلوس کڈے نے، کیا انہاں ماتم کیتے نے، نہ میرے ویر۔ آئیے غور کیجئے، توجہ کیجئے ذرا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد اچھی بڑھو صلی اللہ ہو، سپیکر باندھنے اپنے سپیکر کھلن اچھی کو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم۔ حضرات زی وقار غور کیجئے، میں ایک جملہ کہن لگا ہوں، آل نبی جتنے بھی نے سارے ستارے نے اور پیارے نے، واللہ اللہ دی قسم سانو جان تو بھی زیادہ پیارے نے۔ اے پیارے والا جملہ پھر پڑھنا ہے، اللہ دی قسم سانو جان تو بھی زیادہ پیارے نے، آل نبی سارے ستارے نے، سانو اپنیاں جانا تو ود کے پیارے نے۔ حضرات محترم غور کیجئے، توجہ کیجئے، امام زین العابدین رحمت اللہ تعالی علیہ، انہاں دا جناب والا لقب زین العابدین ہے، ایک لقب انہاں دا سجاد ہے۔ اللہ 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 غور کیجئے ذرا، انہاں نو میں جناب طریق دمشق اندر انہاں دے واقعات نو پڑھیا، میں انہاں دی سیرت نو پڑھیا، قربان جاواں انی خوبصورت کمال درجے دی سیرت ہے۔ اللہ اللہ غور کرنا ذرا، تہجد دے وقت اٹھ دینے، سب تو پہلے مسواک کر دینے، مسواک کر دینے، مسواک کرم تو بعد جناب وضو کر دینے، اور تہجد واسطے کھڑے ہو جاندے نے۔ اللہ اللہ تے کی اللہ اللہ بڑا پیارا امداد، وَإِذَا قَامَ وَإِذَا قَامَ إِلَى الصَّلَاةِ عَقَدَتْهُ الرِّعْدَةُ، نماز تہجد واسطے جدو کھڑے ہو جاندے نے، انہاں دا جسم تے کپ کپی تاری ہو جاندی ہے، انہاں دے سینے تے کپ کپی، اور جناب انہاں دا جسم کمبن لگ جاندے، اکھاں چوں آنسو آ گئے نے، ٹائی مار کے روئی جا رہے نے۔ گھر والے پوچھ دینے، اے امام صاحب زین العابدین تسی انہاں کیوں کمبی جا رہے ہو، انہاں کیوں روئی جا رہے ہو؟ امام صاحب فرماندے نے، اے میرے بیٹو، اے میرے گھر والو، تانوں پتہ نہیں ہے میں کس ہستی اعظم دے سامنے کھڑا ہون لگا واں، میں بادشاہ دے سامنے کھڑا ہون لگا واں، اس رب ذوالجلال دے سامنے کھڑا ہون لگا واں۔ اسی کھڑے بھی انہیں اور پتہ نہیں کتے کھڑے حضرات محترم، اپنی نماز اندر للہ کی عزت لے کے آئیے، اپنی نماز اندر خشوع پیدا کیجئے۔ اللہ کو اکبر، اللہ غور کرنا ذرا توجہ کر دے جانا۔ اس تو بعد جناب والا میں تاریخ دی کتاب اندر پڑھے ہے، امام زین العابدین رحمت اللہ تعالی علیہ جناب جدو مکے تو مدینے آندے یا مکے مدینے تو مکے جاندے، کانا رجلو علا راحلتہ الى مکہ ولا یضرب بعیرہ من المدینہ الى المکہ۔ حضرات محترم غور کیجئے، توجہ کیجئے، آج تے محرم اندر کئی اپنے جنت کر رہے نے، اپنے آپ نو چھریاں مار کے زخمی کر رہے نے، اپنے آپ نو تمانچے مار رہے نے، اپنے آپ تے ظلم کیتی جا رہے نے، پھر لوگاں نو تے جناب ظلم دا نشانہ بنا رہے نے، بڑا کچھ کر رہے نے۔ اوے کائنات دے لوگو، اے امام زین العابدین کون نے؟ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دے بیٹے نے۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرت حسین دے لختے جگر نے، آپ دی اولاد نے۔ او یارو سانو اینا دکھ ہے کہ انہاں نو زیادہ دکھ سی، اور جڑا اولاد ہوندی ہے نا انہوں زیادہ دکھ ہوندا ہے، انہوں
زیادہ تکلیف ہوندی ہے اور کوئی ایک واقعہ ایسا مینوں دکھاؤ کہ حضرت زین العابدین نے جناب والا ایک کربلا دے میدان اندر موجود سن لیکن لڑے نہیں سی کیوں اے بیمار سن انہاں نوں بیمار کربلا کیا جاندا ہے اے لڑے نہیں سن اس وقت سیدنا زین العابدین رحمت اللہ علیہ دی 22 سال عمر سی اس تو بعد میرے محترم بھائیو حضرت زین العابدین 33 سال تک زندہ رہے 32-33 سال تک زندہ رہے ایک دن بھی انہوں نے سیدنا حسین دی شہادت سینہ کو بھی کی تھی تمانچے مارے اور نہیں مارے میرے محترم بھائیو کوئی بازار بند کیتے ہون سڑکاں تے جناب بچا کے چادراں بیٹھے ہون نانا میرے محترم بھائیو حضرات تیزی وقار غور کیجئے توجہ کیجئے درا اے آمدے نے اپنی اونٹنی تے اونٹ تے سواری تے سوار ہوندے نے اور جناب والا میں پڑھے ولا یضرب بعیرہ من المدینہ اللہ اللہ الی المکہ جدو مدینے تو مکے آمدے کتنا لمبا سفر ہے تقریباً 400-450 کلومیٹر سفر اتنے لمبے سفر اندر ایک چھڑی کیا چیز ہے بھائیو ایک چھڑی بھی اپنی سواری نو نہیں سن مار دے ایتے اونے آلے آلی جڑے جانوراں نال بھی پیار کر دے اور جڑے جانوراں نال بھی محبت کر دے اللہ اکبر اللہ آئیے مرکز سبحان اندر جمعہ پڑھنے واسطے آنے والوں میں ایک بات دسنا چاہنا ہوں اپنے بزرگاں بھائیاں نو ایک اور مسئلہ سمجھا دینا چاہنا ہوں کہ آل علی آل نبی سارے ستارے کے واللہ اللہ کی قسم ہمیں جان سے پیارے ہیں ہمیں جان سے پیارے ہیں اللہ اکبر اللہ ایک دن انج بازار چاہ رہے نے تے اگو ایک ایسا بندہ آ رہے ہیں جڑا سیدنا زین العابدین دے بارے بہت غلط باتاں کردا ہے اور بہت غلط جملے بولدا ہے غیبتاں کردا ہے سیدنا زین العابدین دے بارے بہت بڑے فتنے پھیلاندا ہے تے جدو اس آدمی نے دیکھیا نا کہ زین العابدین اگو آ رہے نے ڈر گیا پریشان ہو گیا کہ مینوں پکڑ کے مارن گے میرے تے سختی کرن گے مینوں انہاں چھوڑنا نہیں پریشان ہو گیا تے سیدنا زین العابدین رحمت اللہ کی تعالی علیہ اس بندے دے قریب آئے نے اور آ کے کیا کیا اللہ دے بندے پریشان نہ ہو تین باتاں کیاں کنیاں باتاں تین باتاں تسی بھی یاد کر لو اللہ تینوں جہان بہتر کر دے گا دنیا بھی اور قبر بھی اور آخرت بھی تینوں جہان بہتر کرنا چاہتے ہو نا اے تینے گلاں اپنے سینے اندر رکھ لو انہاں نو کدی نہ مٹایا جے ہمیشہ انہاں نو یاد رکھو میں آل علی دا تذکرہ کر رہا ہاں حسین دے لخت جگر حسین دے بیٹے زین العابدین دا تذکرہ کر رہا ہاں رحمت اللہ کی تعالی علیہ کائنات دے لوگوں اس آدمی نو کی کہندے نے میرے ویر اگر تم نو کچھ کیا ہے یا نہیں آکھیا وَإِن كَانَ مَا قُلْتَ فِي حَقَّ فَيُغْفِرَ اللَّهُ لِي وَإِن كَانَ مَا قُلْتَ بَاطِلًا فَيَغْفِرُ اللَّهُ لَكَ فرماندے نے اگر میرے چ کوئی غلطیاں سن یا میرے چ کوئی کمیاں سن ٹھیک ہے میرا اللہ مینوں معاف کر دے وے میرا سونا رب مینوں معاف کر دے وے اگر میرے چو غلطیاں نہیں سن تو جھوٹ بولدا رہیا ہے یا تہمتاں لگاندا رہیا ہے یا غیبتاں کردا رہیا ہے او سن لے اللہ دے بندے اگر تو غلط بولدا رہیا ہے میں امام زین العابدین دعا کرنا وا اللہ تینوں بھی معاف کر دے وے پہلے نمبر تے انہوں نے اپنے واسطے دعا کی تھی پہلی گل کی تھی یا اللہ مینوں معاف کر دے کی آکھیا یا اللہ معاف کر دے اسی تا رمضان چ بس بڑیاں دعاواں کری دیاں ہیں باقی سارا سال چھٹی دعا پتہ نہیں پھر کرنی کہ نہیں یا جمعے دے جمعے کر سب فرض تو بعد دعا نہیں کروائی ہاں جی بس اس نو رواج سمجھ لیا او میرے محترم بھائیو
غور کیجئے میں کنہ دا تذکرہ کر رہے ہیں اہل علی قدیہ سنیا جے حضرات محترم تہجد گزار شب زندہ دار اللہ کردار دے مالک با حیات وفادار سبحان اللہ سیدنا حضرت زین العابدین رحمت اللہ کی تعالیٰ لے فرمان دینے اللہ پہلے نمبر تے مینوں معاف کر دے اگر میرے بھائی نے کچھ جملے بولے نے حق نے اور صحیح نے میں غلطا اللہ پھر جملے میرے دینے تے اللہ مینوں پھر معاف کر دے تیسرے نمبر تے آکھیا اللہ سونیا اے بندہ پریشان ہے اگر انہیں کچھ غلط جملے بولے نے اللہ سونیا تو معاف کر دے انہوں بھی معاف کر دے مینوں بھی دو میں معافیاں مانگ رہے نے حضرات محترم اتے رشتہ داریاں آپس بن لو دی سن کے اے بات سن کے آلے نبی جناب جوڑن واسطے آئے نے توڑن واسطے نہیں آئے فرقہ وریت بلان واسطے نہیں آئے سبق کی دے کے گئے نے سبق اے دے کے گئے نے امت محمدیہ دے لوگوں فرقہ وریت جناب وہ آپس جناب بہت بڑا پروپیگنڈا کیتا جاندہ ہے کہ اہل حدیث آل علی دا تذکرہ کرتے ہی نہیں اے تے انہاں دی شان بیان کرتے ہی نہیں آؤ لوگوں میں بیان کر رہے ہیں سن لو اللہ اکبر اللہ حضرت زین العابدین رحمت اللہ کی تعالی علیہ اللہ بڑی پیاری بات کر رہے ہیں یہ مشغل رائے میرے تیرے واسطے سیدھا سچا رستہ ہے میرے تیرے واسطے اگر کوئی غلطی کر جائے تیرے سامنے آ جائے انہوں معاف کر دے اے نبیان دا طریقہ ہے اے صالحین دا طریقہ ہے اولیاء کرام دا طریقہ ہے اللہ اکبر اللہ حضرات محترم غور کیجئے توجہ کیجئے دراؤ فرمایا اللہ کانا یعملو جرابت دقیقی علاقہ تفی وکانا یوسلوہا الہ فقراء المدینہ سرہ میں پڑھے آئے جناب والا سیدنا زین العابدین جدو فوتو گھنینا کائنات دے لوگوں انہاں دے کندیاں تے بھی زخم پہ ہوئے نے انہاں دی کمر تے بھی نیل پہ ہوئے نے لوگ ویکھ کے حیران ہو گئے نے لوگ پریشان ہو گئے نے امام زیادہ ہے سید زیادہ ہے کدی کسے نہ لڑیا کوئی نہیں کسے نہ دشمنی کوئی نہیں کدی کسے نے پریشان نہیں کیتا ایک کی وجہ بنی ہے انہاں دے زخم کیوں نے تحقیق کی تھی پتہ چلیا او لوگوں کلی تہجد نہیں سی پڑھ دے او لوگوں کلیاں نمازاں نہیں سی پڑھ دے اور رائے ویڈیو کلے اذکار نہیں سی کر دے اور میرے بھائیو کلے رب کے روندے نہیں سن جدو لو رات نو لوکی سو جاندے سن سیدنا امام زین العابدین اپنے کندیاں تے جناب تھیلا اٹھا لیندے آتے دا اپنے کندیاں تے بورا چک لیندے آتے دا مدینے دیا گلیاں اندر مسکین تلاش کر رہے نے غریب تلاش کر رہے نے غریباں دے گھر اندر چپ چپ کے آٹا تقسیم کر رہے نے کون کر رہے نے سجد زادے سیدنا زین العابدین کر رہے نے رحمت اللہ کی تعالی علیہ میرے محترم بھائیوں سیرت دس رہی ہے فرمایا کانا یعملو جرابت دقیق انہاں دے نشان پہ گئے انہاں دے کندیاں تے زخم آ گئے حضرات زی وکارا جب بیٹا ماں دی گل نہیں مندہ اما پتہ نہیں چلنے پہ جان گئے اما پتہ نہیں تیرا پتر تھک جائے گا اور میرے ویرو مان لو آج وقت میری گلہ تیان نہ سن لو اللہ اکبر اللہ حضرات زی وکار میں پڑھے حیرانگی والی بات سبحان اللہ کہ حضرت زین العابدین رحمت اللہ علیہ دینا جڑی انگوٹھی باندھے سی نا مسلم اندر نا دو روایتاں نے سدی ہاتھ بھی پا سکنے تے کھبے چ بھی پا سکنے دونوں طرح جائز ہے انگوٹھی سجے ہاتھ چ بھی اور کھبے چ بھی دونوں طرح جائز ہے حضرات محترم سیدنا زین العابدین جڑی انگوٹھی پائی اس انگوٹھی تے کی لکھیا ان العزت للہ کی لکھیا عزت دا مالک کون ہے ادنے آکھیا یا حسین تو عزت دا مالک ادنے آکھیا یا علی
وہ کیوں نہ تو قریب اسی تے نہیں سب تو قریب ہوئی سن نا انہیں نہیں آکھیا حضرات محترم غور کیجئے ذرا انہیں ہوئی آکھیا یا اللہ عزت ذلت دا مالک تو ہے اللہ اللہ جناب حسین دی بڑی شان ہے میں محبت نہ لنج کہہ دینا چاہنا او کیا حسن و حسین دیا شانہ او کیا حسن و حسین دیا شانہ او سارا جگ ہے جنہ دا پروانہ زہرا دیا اکھیاں دا نور دو میں زہرا دیا اکھیاں دا نور دو میں ہے درد جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے اور جنتن من دین تو وارے نے حضرات محترم غور کیجئے دراؤ توجہ کیجئے دراؤ اسی حضرت حسین دا بھی ذکر خیر کرنے آؤ انہاں دے بیٹے زین العابدین دا بھی تذکرہ کرنے آؤ انہاں دے بیٹے امام محمد باقر رحمت اللہ علیہ انہاں دے بیٹے جعفر صادق رحمت اللہ علیہ انہاں دے بیٹے جناب والا حضرات محترم حسن عسکری تقی نکی سارے دا تذکرہ کرنے آؤ کائنات دے لوگو اسی سارے انو مننے آؤ اسی سارے دا تذکرہ کرنے آؤ آئیے غور کیجئے ذرا توجہ کیجئے ذرا امام زین العابدین نے جناب والا چولی جدو پھلائیے رب کے پھلائیے جناب کڑے نہیں پائے تاکے نہیں پائے چھلے نہیں پائے جناب والا حضرت زین العابدین نے جدو بھی پکاریا رب نو پکاریا آئیے انہاں دی سبق انہاں دی اولاد نے پھر پایا امام محمد باقر رحمت اللہ علیہ زین العابدین دے بیٹے نے قربان جاواں تربیت پر ماپیاں دی جناب جنہیں ماپیاں نے کرنا ہے اولاد نے اویں کرنا ہے آئیے غور کیجئے ذرا میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ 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 دا قرآن ہمیں تنی کہندہ فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اللہ تعالیٰ دا قرآن اولیاء اکرام انہا تحجد گزارا دی عظمت نو بیان کر دے امام محمد باقر رحمت اللہ کی تعالیٰ لے فرمام دینے اسی جناب ستے اندے سا ساڑھے ابو زین العابدین تحجد دا ٹیم تے چیچی رون دے سن اسی کدی کوکان دی آواز سن کے ابو دے رون دی آواز سن کے رب نو منام دے تے رو رو کے منام دے اسی اٹھ پیم دے اسی جاگ جاندے فرمان دے نے میں اس سے وجہ تو تحجد گزار بنیا کہ میرے بابا تحجد گزار سان میرے بابا ذکر اذکار دے پابند سان اللہ کو اللہ اللہ ایک دن حضرت امام محمد باقر رحمت اللہ کی تعالیٰ علیہ انج تحجد دی نماز پڑھ کے بیٹھے نے تے فجر دی اذان نہیں ہوئی انتظار اندر نے علی طلوع فجر نہیں ہویا میرے محترم بھائیو اللہ نہ اللہ سرگوشیاں کر رہے نے اللہ نہ اللہ پیار دی محبت دیاں پینگا پا رہے نے پتے رب نو کی کہہ رہے نے اوے لوگو علی علی دا تذکرہ کر رہے ہیں غور کیجئے علی علی نے تے رب نو کی کہہ رہے نے تہجد پڑھ کے تے نہیں آکھیا یا علی مدد نہیں آکھیا یا رسول اللہ مدد نہیں آکھیا اوے لوگو انہاں نے جدو بھی پکاریا پتے کی کہہ رہے نے اے تربیت نا والدین دی حضرات محترم کی کہہ رہے نے فرمان دینے امرتنی فلم اعتمر امرتنی فلم اعتمر وزجرتنی فلم ازدجر فہذا عبدک بین یدیکا فلا اعتذر اللہ نو کی کہہ رہے نے سنیے فرمان دینے اے اللہ جو تو مینو حکم دیتے نے میں او پورے نہیں کر سکیا جو تو مینو حکم فرمائے نے میرے کول پورے نہیں ہوئے اللہ
जिन्ना कम्मा तो मना कीता है अल्लाह वो काम भी मेरे मैं वो कर दिते ने अल्लाह मेरे को हो गए ने अल्लाह मैं तेरा बंदा वा फहाजा अब्दुका बैना यदैका ए अल्लाह मैं तेरा बंदा वा तेरे नाल सजदे च पै के गड़गड़ा के तेरे को माफियां मंग रहा वा ए अल्लाह तू अपने बंदे नु माफ कर दे ते तू रहमान ते रहीम है अव्वल हम्द खुदा देताई अते जो मालिक हर हर दा उस दा नाम जो तारन वाला ओते किसे मैदान नहीं हरदा उन्हां जदों भी कीतियां ने रब दियां ही हमदा बयान कीतियां ने आओ लोगो आले अली दा तस्करा अपने ज़हन अंदर नक्श करके ले जाओ एवें लोगी कहंदे ने कि जनाब अहले हदीस नबी पाक दी और आले अली दी औलाद दा तस्करा नहीं करदे और लोगो सिर्फ असी सीना कूबी नहीं करदे असी अपने आप नु छुरियां नहीं मारदे असी जनाबे वाला इमाम जामन नहीं पांदे असी पंजे नहीं लटकांदे असी काले झंडे नहीं लटकांदे असी जनाब बाजार नहीं बंद करते ता कहते हो और यार करीब आके देखो साडा मसलक साडा मनहज साडा अकीदा साडी मुहब्बत ते गौर करो जरा असी आले अली नाल बड़ा प्यार करते जे रब्बे काबा दी कसम है मेरा ईमान है मेरा यकीन है जेड़ा आले अली इन्हां सारे मासूम इमामां नू मनदा नहीं ओ मुसलमान हो सकदा नहीं हो सकता। अल्लाह को अकबर अल्लाह तवज्जो कीजिए गौर कीजिए जरा मेरे मोहतरम भाइयों एक दिन ना एक छोटा जा वाकया इमाम मुहम्मद बाकर रहमतुल्लाह अलैह दा सुनिए एक दिन ना इन्हां दी ऊँटनी गुम हो गई ते परेशानी च ना रब नू क्या किन्नू आखिया रब नू आखिया की आखिया या अल्लाह अगर मेरी ऊँटनी मिल गई मैं तेरियां इन्नियां तारीफां करांगा इन्नियां तारीफां करांगा इन्नियां तारीफां करांगा तेनू राजी कर दियांगा ए लफ्ज बोले कि आखिया तेनू राजी कर दिया ते फरमाया कि ला इन रद्दल्लाह ला अहमिदन्नहु महामिदा हत्ता यरज़ा ए अल्लाह मेरी ऊँटनी मिल गई मैं तेरियां इन्नियां तारीफां करांगा मैं तेनू राजी कर दियांगा अल्लाह को अकबर अल्लाह कायनात दे लोगो ओते जनाबे वाला हजरत अली पाक दी कब्र जनाबे वाला ओते हजरत अली नू भी पुकार सकदे सन अपने बाप ज़ैनुल आबिदीन दी कब्र मदीने अंदर उन्हां नू भी पुकार सकदे सन कह सकदे सन ना अल्लाह अल्लाह एक और पता चल गया इन्ना मासूम इमाम मुहम्मद बाकर या ज़ैनुल आबिदीन या अली पाक दी औलाद कुछ गुम हो जाए ते की कहंदे ने अल्लाह लभनी चाहिए तेनू कह रहे अल्लाह मिल जाए तेरे गेल ते जाए पता चलिया आलिमुल गैब कौन है जी बोलो जिंदा कीदा है वो बोलो आलिमुल गैब कौन है रब्बे काबा दी कसम किसे नबी वली नू नहीं खबर दीवार दे पीछे की हो रहा है किसे नू नहीं जे पता रब नू पता जे ए मेरा भी अकीदा है अंबिया दा अकीदा किताब बना लो सोनियो हजरत जनाब मुहम्मद बाकर रहमतुल्लाह तआला अलैह ऊँटनी गुम हो गई पता नहीं किथे आ रब नू कह रहे ने अल्लाह मिल जाए हजरात मोहतरम इन्हां ने कोई कड़ा नहीं पाया कोई तवीज नहीं लियांदा कोई छल्ला नहीं पाया या अली नहीं आखिया या मुहम्मद मदद नहीं आखिया इन्हां ने फकत या अल्लाह मदद आखिया है ऊँटनी मिल गई है ना हुन जनाबे वाला कुछ दिन गुजरे ना ते लोग ना जिवें तुसी बैठे हो इंज करीब बैठे ने ते लोग कहंदे ने ए इमाम मुहम्मद बाकर रहमतुल्लाह अलैह तुसी कहंदे सो ऊँटनी मिल जाए मैं अपने रब दियां इन्नियां तारीफां करांगा मेरा रब राजी हो जाएगा अल्लाह अल्लाह ते इमाम साहब फरमांदे ने लोगों जदों मैं ऊँटनी नू देखिया पहली नजर पई है ते मैं आखिया अल्हम्दुलिल्लाह
الحمدللہ. کائنات دے لوگو اے چھوٹا جا جملہ سمجھ دے ہو, اینو ان دا وزن چھوٹا سمجھ دے ہو. الحمدللہ دا وزن بڑا وڈا جے. حدیث صحیح مسلم دے اندر میں پڑھے نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تملأ المیزان والحمدللہ تملأ المیزان. اے جڑا الحمدللہ ہے نا, جتے جناب میزان کیتا جائے گا وزن تو لیا جائے گا. ایک لفظ جناب تیرے میزان نو بھر دے گا, ایک لفظ تیرے سارے میزان نو بھر دے گا نیکیاں دے نال. مالا مال ہو گیا بندہ مالا, تے کمی آ جائے رزق چ, ٹینشن آ جان, پریشانیاں آ جان, شکوا نہ کریا کرو. کی کہنا ہے الحمدللہ. جڑا مومن ہوندا نا او کہندا ہے انا للہ الحمدللہ انا للہ الحمدللہ ماشاءاللہ تبارک اللہ. او دی زبان تے ہمیشہ اے جملے آندے نے میرے بھراؤ. حضرات تے محترم غور کیجئے ذرا, اینڈ وال گل آخری گل سن لو ذرا. ایک واری گونج پہ جائے آل علی آل نبی سارے ستارے ہیں, اور واللہ ہمیں اپنی جان سے بھی ادھر آواز نہیں آتی, تانوں پیارے نہیں بھی دے ہو, اچھی بولو, ہمیں اپنی جان سے بھی پیارے ہیں. آل علی آل نبی سارے ہمارے ہیں, پیارے ہیں, ستارے ہیں, ہمیں اپنی جان سے بھی پیارے نے اب سڑیاں جانا تو بد کے سانو پیارے نے. اللہ اللہ اللہ. غور کیجئے ماہر قرآن اور ماہر تفسیر سیدنا محمد باقر رحمت اللہ کی تعالی علیہ تفسیر دے ماہر سن. ایک دن قرآن پڑھنے تے آیت آ گئی قرآن پاک دی سورت دہر 29 پارا. قرآن پڑھدے آیت تے آئے نا تے کی آندے نے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا. اللہ تعالیٰ نے انہاں نو صبر دے بدلے جزا دینی ہے, صبر دے بدلے جزا دینی ہے. اللہ جزا کی دینی ہے, اللہ ریشم بھی دے گا, اللہ جنت بھی دے گا, اللہ ریشم بھی دے گا, اللہ جنت بھی دے گا. اینجنا تہاڈی جڑگی بولی جی سمجھا دیا. اللہ تعالیٰ صبر دے بدلے 10,000 تنخواہ تے گزارا کرنے والے, 1-2 سوٹ نے تے گزارا کرنے والے, 15,000 تنخواہیں, 5 بچے نے تے گزارا کرنے والے. وَجَزَاكُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا. او لوگو امام محمد باقر صبر دا درس دے رہے نے. او صبر کر لو, رک جاؤ, پٹو نہ, نوحہ ماتم نہ کرو, بازار بند نہ کرو, امام دامن نہ پہنو. او لوگو پنجیاں نو سب کچھ نہ سمجھو, گھوڑیاں نو سب کچھ نہ سمجھو. سب کچھ کنوں سمجھنا ہے؟ اچھی بولو, اللہ نو سمجھنا ہے. حضرات ذی وقار اس واسطے جنت دا تذکرہ ہے. میرا دل کردہ میں کہہ دیا محبت دے نال, جنت دا تذکرہ بڑے پیار دے نال. اللہ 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 غور کیجئے ذرا. او جنت جی دے وچ ہمیشہ جوانی, او دے وچ مچھلی دی پہلی مہمانی, او دے وچ سونے تے چاندی دے برتن, نصیباں والے سبحان اللہ برتن. او جنت جی دے وچ زمردی زمینہ, زمینہ دے وچیاں سبز رنگ کلینا, کلینا دے ریشم دے تکیے لگے نے, بڑی عیش و عشرت دے دریا بہے نے. اندازہ نہیں او جنت دا کوئی نہ سکو گے, کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے. او جنہ دتیاں نے جانا نالے مال دیتے نے, تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. اچھی کہو, محبت نال کہو. ایک انہاں دا بڑا تذکرہ ہے اصحاب رسول دا, اہل بیت عظام دا, آل رسول دا, او اہل بیت ولادت دا, اہل بیت جناب والا رسول کریم علیہ السلام دیا ازواج, آپ دے اولاد, آپ دیا
دیا نواسیاں نواسے حضرت علی دا خاندان حضرات زی وقار اونا دتیاں جانا نالے مال دیتے نے او تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ہوتائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو او ذرا بھی نہیں ڈولیا کولیاں تے لیٹ کے او ہولی نے جے بولیا کولیاں تے لیٹ کے او ہولی نے جے بولیا کنے سانو حوصلے بلال دیتے نے او کتنے سانو حوصلے بلال دیتے نے او جنہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے او تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اتنے وقت اندر صرف دو معصومہ دا تذکرہ کر سکیاں امام زین العابدین اور امام محمد باقر رحمت اللہ علیہ انہاں دا مختصر میں اشارہ کر جا تذکرہ کیتا ہے اللہ دے بندو انہاں معصوم لوگاں دی سیرت سے پڑھو ہر وقت میں حدیث پڑھی ہے امام زین العابدین رحمت اللہ تعالی محمد بن باقر رحمت اللہ تعالی جناب 24 گھنٹیاں 50 سنتا دے نفل پڑھ دے سی کنیاں 50 24 گھنٹیاں فرض نہیں فرضہ تو علاوہ 50 سنتا اور نفل ماشاءاللہ ادا کر دے سن انہاں دی اتنی کمال دی سیرت ہے ہر وقت ذکر تے نفل تے نماز اور قیام وچ رہندے سن سانو بھی کوشش کرنی چاہیے آلے علی نال پیار کر دے ہو نا تے آلے علی دی سیرت نو بھی اپنائیے اللہ تعالی عمل دی توفیق نصیب فرمائے ساڈا سچا سچا پیار انہاں نال قائم فرمائے وما علینا الا البلاغ